توحید سمجھنی پوسی، استقامت اختیار کرنی پوسی، پکا نمازی بننا پوسی، تاریکی اور خوشی غمی اچ اللہ دے دین دا پیروکار برنا پوسی، اللہ دی رضا حاصل کرن دی خاطر دین تے چلنا پوسی، تا اللہ اپنے چہرے دا دیدار کروے سی، اور چہرے دے دیدار واسطے مرنا بھی پوسی، موت آسی، ول قیامت دا میدان لگ سی، معاشر دا میدان سج سی، سوال و جواب ہو سن، جڑا کھرا تھی سی پل صراط وچوں، جڑا کھرا تھی سی ترازو وچوں، جڑا کھرا تھی سی ٹکٹیں وچوں جنت وچ ویسی، اوکو اللہ دے چہرے دا دیدار نصیب تھی سی۔ اے دیدار الہی والی ڈگری انہیں سوکھے نصیب نہیں ہونی۔ سارے آگن اللہ میری قوم تے کو دیکھنا چاہو، قرآن گواہی دیں دے، اللہ نے فرمائے والی نے دا بھی وہ مسئلہ ہے، بات کیویں تھیا، بات انہیں سارے ہیں ایویں تجلی رب نے پاتی، سارے دے سارے مر گئے۔ چلو موسیٰ علیہ السلام تو بے ہوش تھا، اے سارے مر گئے۔ موسیٰ علیہ السلام آدھے اللہ جے بندے چوڑے ہوئے گھنایا جے اے مر گئے نا، قوم کیا آکسی، میں کیا جواب دے ساں، اور تو اپنی رحمت نال انہیں کو جیندہ بھی کر۔ والا اللہ نے جیندہ کیتا تے سردار والا، لیکن چیتا جاتے والی نہیں آیا، او تو ایمان نسیانے دے جیتی رب سامنے نہ آوے۔ اللہ فرمائے موسیٰ اوکا جہنم میں چونجن، میں اپنا دیدار چھپا کے رکھیا ہویا ہے انہاں واسطے جڑے راتاں دا اٹھ سجدے کرن۔ میں ہر ایرے غیرے کوں، ہر کافر دی ڈیمانڈ ہے جڑی او میں اللہ اپنے چہرہ انور دے دیدار تے رکھی رکھاں، کوئی ضرورت نہیں۔ سکے ٹکرے پانی اج پسا کے کھا کے میرا خوشی نال شکر کرن والا جڑا ہو سی، اوکو میں اپنے چہرے دا دیدار کروے سی۔ جڑا مصیبت تے دکھے چ صبر دا پہاڑ بن سی، اوکو میں اپنے چہرہ انور دا دیدار کرے سا۔ جڑا میرے دین دا حیا کرے سی، جڑا میری توحید دا حیا کرے سی، کیڑی شاید دا دیدار کرنے اللہ اے رات تقریباً 11 دا ٹائم ہے، تو بس یہ اللہ سا کو قیامت تلنی اپنے چہرے انور دا دیدار نصیب فرما، کرنے یا نہیں کرنا۔ اللہ تعالیٰ نے فرمائے کوئی نبی، ہن بھی ایک مسلم دی حدیث تیرے سامنے پیش کرنے لگا۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ آدھیں سال تو رسول اللہ دے نبی کریم علیہ السلام کے میں سوال کیتائی، تھوڑا جہاں غور کریں، ابو ذر رضی میں سوال کیتائی، اللہ دے نبی اے دسو حال رأیت ربکا، اللہ دے نبی تسا میرا آجالی رات اللہ نال ملاقات کیتیے، نبیین دے سردار ہو، محبوب رب ذوالجلال ہو، اللہ نے تو اکو ساری کائنات کے زیادہ عزت لیتی ہے، صاحب زہرے تو اکو اللہ نے آسمان تے صدے ہو سکتے اللہ تو نال ملاقات کیتی ہوئے، پردے ہٹائے ہوئے، تسا اللہ دے چہرے دا متان دیدار کیتا ہوئے، توارے پاکستان انڈیا ہندوستان جتنا بھی تمہاری دنیا چ لوگ ہیں ساری اندائے عقیدہ ہے جو نبی کریم نے معراج والی رات اللہ کو براہ راست اٹھائی، اللہ نے پردے ہٹا دیتے ہیں، ذرائع مغالطہ بھی دور ہو ونجے۔ حضرت ابو ذر غفاری یاد ہے میں اللہ دے پاک پیغمبر کے پوچھم تسا معراج والی رات اللہ دی بارگاہ وچ گئے ہوئے، اللہ نال ملاقات کیتی ہوئے، سدرۃ المنتہا کراس کیتا ہوئے، اللہ دے عرش دے قریب گئے ہوئے، حال رأیت ربک تسا اپنے رب کو دٹھائی، میرے نبی کریم نے کیا جواب دیتے ابو ذر غفاری، جی اللہ دے نبی قال نور انا اراہ، اے میرا یار ابو ذر او نور میں بلا کیویں دیکھن دی جرت کر سکدا، اس